پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت دے زیر تسلط جموں کشمیر دنیا دا او خطہ ہے جتھے بے لگام بھارتی فوج تمام بین الاقوامی اخلاقی ضابطیاں اور اصولوں کو پیراں تلے رولدیاں ہویاں انساناں دے بنیادی حقوق دی کھلی خلاف ورزی کر رہی ہے۔ 5 اگست 2019 وچ بھارتی مکار حکومت سن مقبوضہ ریاست جموں کشمیر دی خصوصی حیثیت دا خاتمہ کیتا، اس دی بعد مقبوضہ علاقے وچ ظلم و جبر وچ حد تھی زیادہ وعدہ ہو گیا ہے۔ RSS دی حمایت یافتہ مودی حکومت دے اقدامات اقوام متحدہ دی قرارداداں دی کھلی خلاف ورزی ہے۔ BJP دے زیر قیادت ہندوستانی حکومت سن کشمیر وچ مسلمان آبادی دے خلاف دہشت دا راج شروع کر دیتا ہے۔ قتل و غارت گری، گرفتاریاں، دوران حراست ہلاکتاں، ماما پیڑاں دی چادر عصمت دی پامالی، جعلی مقابلے روزمرہ دا معمول بن چکے ہیں۔ مقبوضہ کشمیر وچ 5 اگست 2019 تھی 31 اگست 2021 تک 428 بے تقصیر کشمیریوں کو ابدی نیند سوال دیتا گیا ہے۔ اعداد و شمار کے مطابق جنوری 1989 تھی اگست 2021 تک 95,861 کشمیریوں کو شہید کیتا جا چکا ہے۔ کالے قانون آرمڈ فورسز اسپیشل پاورز ایکٹ کے تحت غاصب فوج کو پورے اختیارات دیتے گئے ہیں کہ وہ کسے کو بھی کسی بھی وقت کسی بھی جگہ قتل کر سکتے ہیں، انہوں دا کوئی محاسبہ نہ اسی اس چیز سے انہوں کو بے گناہ کشمیریوں کو قتل کرنے دا حوصلہ دیتا ہے۔ عالمی انسانی حقوق دے اداریاں دی طرفوں کشمیر وچ انسانی حقوق دی سنگین پامالیاں کو اجاگر کرنے والی کئی رپورٹاں منظر عام اتے آ چکی ہیں۔ مودی دی قیادت وچ بھارت کشمیری عوام دی آزادی دی خواہش کو وحشیانہ طاقت نال دبانے اتے تلی ہوئی ہے۔ ایک پاسے بھارت پوری دنیا وچ جمہوری ملک ہونا دا ڈنڈورا پٹدا تھکتا نہیں ہے، دوے پاسے مقبوضہ علاقے وچ جمہوریت دی مٹی خود پلید کر رہا ہے۔ مودی دا فسطائی نظریہ نہ صرف کشمیر بلکہ پورے جنوبی ایشیا دے امن کو داؤ تے لا رہا ہے۔ ضرورت اس گل دی ہے کہ بھارت دی اس درندگی کو روکنا وچ عالمی برادری اپنا عملی کردار ادا کرے۔